نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تعالی وتبارک وتعالی فی کلامہ المجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بڑی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ کریم کائنات دی حمد اور ثناء بعد نبی علیہ السلام دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام عرض کرنے بعد واجب التعظیم اہلیان اسلام اج دی محرم الحرام شریف دی اس محفل پاک دے اندر بندہ گناہگار حاضر ہے حضرت علامہ مولانا مفتی حافظ رضا المصطفیٰ صاحب جیدہ مجدہ آپ اپنے ادارہ دے اندر مسجد دے اندر سالانہ عشرہ مبارک دا اہتمام کر دے اللہ کریم انہوں اور انہ دنال جتنے معاونین نے انہوں جزائے خیر عطا فرمائے یقیناً تسی مسلسل بڑے خوبصورتی دے نال ہر روز ذکر آل رسول سماعت فرما رہے ہو اللہ کریم توانوں اس دا اجر کثیر عطا فرمائے نبی پاک دی آل دا ذکر انہ دی قسمت اور انہ دیا نصیبیں چندہ ہے جنہ نال اللہ بلائی دا ارادہ فرما لے کیونکہ خاندان رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی آل اور اولاد نال مودت دا رشتہ قائم رکھنا اے منافقین دا وطیرہ نہیں بلکہ محبین اور عشاق دا وطیرہ ہے علی پاک اور علی پاک دی اولاد دا ذکر ہر بندے دے حصے نہیں آگا علی اور علی دیاں پتران دا ذکر اس تے فتوہ رسول اللہ دے لینا لے دنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سوال عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تو فتوہ جاری ادور کیتا کہ علی دا ذکر ستھرے بندے دے حصے چاہندہ ہے گندہ بندہ کدی بھی علی تے علی دیاں پتران دا ذکر نہیں کر سکتا تو تسی سارے اچھے لوگ اللہ تو انہوں سعادت بخشیے قبلہ حافظ صاحب دی محنت ہے کہ وہ ہر سال نبی پاک دی آلِ اطہار دا ذکر خیر کرا اے پھر انہوں دو ہی پتہ لگنا ہے جدوں قیامت دا دن لگا ہونا ہے تے سارے آپ کو اپنا حصہ منگنا ہے تو سارے انہوں حصہ دیتا بھی جانا ہے تے جنہ کچھ انج دے ہونے نے جنہ منگنا کوئی نہیں بلکہ انہاں نو کنا لب رہے ہونا ہے بے آکے لے لو تو انہوں تو اڈا حصہ انتظار پیا کر دے قانون حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ بلائی دا بدلہ بلائیے نبی پاک دی آل دے نال وفا دا رشتہ قائم رکھن والے کدی بھی کسی جگہ تے ناکام نہیں ہوندے اللہ انہوں ہر جگہ تے اس دا بدلہ اور صلہ عطا فرمائے
عزیزوں، بھائیوں، بزرگوں، نوجوانوں، نبی پاک دے خاندان سمیت مدینہ شریف تو 82 افراد نکلے آئے جنہ کوفے دے ارادے نال مدینہ شریف تو کوفے دا سفر فرمایا۔ نمبر 1 یاد فرما لو، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسا حسین ابن علی اپنی مرضی تے اپنی منشاء نال مدینہ نہیں چھڑیا، آپ نو کنہ بندیاں مجبور کیتا ہا، اور مجبوری صرف اس گل دی ہے کہ میرے نانا پاک دے شہر دا امن خراب نہ ہو جائے، ورنہ کوئی بندہ بھی آپ نو اس جگہ تو نکال نہیں سی سکتا، صرف اپنے نانا پاک دے شہر دی حدود اور قوانین دا خیال رکھیا کہ میرے نانا جان دے شہر دا امن خراب۔ حسین دین دار ہا نا، دین بچان والا، امن بحال ہے، یہ سید ہے، ان ہر دور امن دی بحالی دا سر کم کیتا ہے۔ تو اس بدلے پھر کوفیاں نے آپ نو بے شمار خطوط لکھے ہیں، تمام تاریخ دیاں کتب گواہ نے، البدایات لے کے جتنیاں کتاباں آپ اگر علماء بیٹھے ہو مطالعہ فرماؤ تو آپ علم میں گل آئے گی کہ 1200 تعداد زیادہ خطوط جڑے مدینہ شریف آئے نے انہاں وچ گلاں لکھی ہیں، بس سیدزادیاں آ جاؤ سی تواڈے نال جان بھی دیاں گے، مران گے بھی تواڈے تو، جیواں گے بھی تواڈے نام تے، تواڈی مدد بھی کران گے، تواڈے نال کھلوواں گے، بواں گے، ہر شے تواڈے نال ونڈاں گے، تواڈے نیڑے کسے نہیں آن دے، اسی تواڈا انتظار پہ کرنے آ جاؤ۔ تو آل رسول دے افراد جنگ واسطے نکلے ہی نہیں، نہ کدی جنگ دا ارادہ سی ہونا، جنہ جنگاں کرنی آنو اپنے بچیاں نو تے اپنی بیٹیاں، اپنی بہناں نو تے اپنی بیویاں نال لے کے نہیں جاتے۔ ہر دور جنگ دے اصول اکو جائی رہنے، جس دور بھی جنگ ہوئی ہے، جنگ چوئی بندے جاندے ہیں جڑے تلوار دی مہارت رکھ دے ہیں، دوجے جنگ چ نہیں جاتے۔ آپ نکلے ایک چیز تے کچھ لوگ اعتراض کر دیں کہ پھر پورا عرب بھریا سی نبی پاک دے اصحاب نال اور انہاں دی اولاد نال، تو پھر خاندان دے چند افراد اتھے کربلائے شہید ہو گئے تھے، وہ دوجے کتھے ہیں سارے، انہاں مدد کیوں نہ کی؟ ادھا مختصر جواب دیاں گا اور پھر میں بڑی مختصر جی حاضری تو بعد وائنڈ اپ کر دیاں گا۔ آپ ایک کری سارے سبحان اللہ کہہ دیں۔ 82 افراد نکلے نے جدوں مدینیوں ہجرت دا ارادہ کیا، 82 21 افراد سن رسول اللہ دے خاندان دے، کنے نال بولو نا میرے، کنے آئے؟ کو جاندے نے 18 آئے، کو جاندے نے 15 آئے، تُسی زیادہ تعداد رکھو، 21 آئے یا 25 آئے، 21 افراد آئے جنہیں مرد بھی آئے، عورتاں بھی آئیں، بچے بھی، بوڑھے بھی۔ 21 چون 9 پتر مولا علی کرم اللہ وجہ الکریم دے آئے۔ کنے پتر آئے؟ 9 پتر، بعض کہندے نے 7 آئے، بعض کہندے نے 8 آئے، بعض کہندے نے 9 آئے۔ 9 کیڑے کیڑے آئے؟ حسین ابن علی، عباس ابن علی، ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی، محمد اوس بن علی، عبداللہ بن علی، عبید اللہ بن علی اور حضرت جعفر بن علی۔ 9 بیٹے سن مولا علی کرم اللہ وجہ الکریم دے، جنہ نے کربلا شریف تا سفر فرمایا، اور اے 9ویں پتر علی دے کربلا دی دھرتی دے قربان ہوئے۔ میں نے کل تعداد کتابیں علی پاک دے پترہ دی 18 لکھی، 18 جو 9 پتر جڑے ہیں وہ کربلا شہید ہو گئے۔ 2 پتر سن حضرت مولا حسن دے، 2 میں برا ہے، ایک دا نام حضرت قاسم ہے اور دوسرے دا نام حضرت ابو بکر بن حسن۔ 2 پتر سن حضرت حسین ابن علی، ایک دا نام علی اکبر ہے اور دوسرے دا نام علی اصغر ہے۔ 2 پتر سن حضرت سیدہ زینب علیہ دے، ایک دا نام عون ہے، دوسرے دا نام محمد ہے۔ ایک خاندان دے افراد سن جڑے کربلا شریف شہید ہوئے۔
علماء فرماتے ہیں، مرخین لکھ دینے کہ 12 یا 10 یا 8 یا 9 تعداد سی حضور دے اصحاب دی جڑے رسول اللہ دے خاندان دے نال ہے۔ 82 چو 21 کڑیے پیچھے بڑھ دینے 61، وہ 61 بندے جڑے نے وہ اگر کوئی ایمانداری نال تحقیق کر کے اس چیز نو پیش کرے اور اس دی وضاحت کرے تو پھر یہ چیز ایکسیپٹ کرنی پوے گی کہ 21 خاندان دے بندے ہیں، پچھلے 61 یا نبی دے اصحاب ہے یا نبی دے اصحاب دی ساری اولاد ہے جڑے کربلا گئے۔ اور ایک مسئلہ میں اکثر بیان کرنا بندے آگے کہ ایک عجیب یا تصور لوگاں دے ذہن دے اندر ڈال دیتا گیا کہ جدوں لفظ اصحاب ہوندہ ہے تو کچھ لوگ چڑ جاندے پریشان ہو جاندے ایک ہی کردے نے سنی آل دا ذکر آوے تو اتھے بھی اصحاب دا نہ لیں دے میاں ساڑی مجبوری ہے کی کریے حسین بھی تے خود صحابی رسول نے ان بولو تو صحیح حسین صحابی نہیں۔ اگر کوئی حسین دی صحابیت دا انکار کرے تو رشید ابن رشید اڑا کتا کر سکتا ہے، نبی دا غلام کدی بھی نہیں کر سکتا۔ توجہ ہے کہ کوئی نہ احباب اس دے اتے توجہ فرمانے دی ضرورت ہے۔ میں اے دے اتے ایک نچوڑ کڑیا بندے ناچید دی تحقیق وے کہ نبی علیہ السلام دی امت حضور دی امتی نو جڑا سب تو پہلا درجہ رسول اللہ دی نسبت نال عطا ہویا ہے وہ اور کوئی درجہ نہیں، وہ فقط درجہ صحابیت ہے۔ تسی اس تے اعتراض کر سکتے ہو کہ انج کیمیں ہویا ہے، میں اس اعتراض دا جواب دیا۔ صحابی دی ڈیفینیشن ہے وے کہ جدوں کوئی بندہ رسول اللہ دا کلمہ پڑھے حضور دی ظاہری حیات مبارکہ دیا اور پھر کلمہ شریف پڑھ کے اس دے اتے قائم روے اور اس سے حالت ایمانی نال دنیا چلا جائے وہ حضور دا صحابی ہو۔ تسی سارے بندے میں نے 10 مولا علی کی دا کلمہ پڑھے ہے، اچھی آواز نہ بولے جا کی دا پڑھے ہے، حضرت حسن پاک کی دا پڑھے ہے، حسین پاک، سیدہ زہرہ پاک، انہاں سارے ہیں حضور دی پڑھے ہے۔ تو جنہ حضور دا کلمہ پڑھے ہے وہ کون ہوئے؟ صحابی ہوئے۔ اہل بیت دے افراد ویچ کیا حضور دے چچا حضرت عباس داخل ہیں نا؟ حضرت امیر حمزہ اگر علی پاک، حسن پاک، حسین پاک، سیدہ زہرہ پاک اہل بیت افراد دا حصہ نہیں، اہل بیت جی خاندان رسول دا حصہ نہیں۔ درجہ صحابیت پہلے، درجہ اہل بیت بعد او دی وجہ ہے کہ اگر حضرت علی اہل بیت دا حصہ نہیں، حضرت علی دے سکے برا حضرت جعفر اور حضرت عقیل اہل بیت دا حصہ نہیں۔ وہ بولو تو صحیح جکدے کیوں ہو تسی پڑھے لکھے بندے ہو سارے، دسو حضرت علی دے بھرا اس سے خاندان دے بندے ہیں یا نا؟ حضور دے وہ بھی چچا زاد بھائی ہیں کہ نا؟ تو جو رتبہ وہ ایک الگ موضوع ہے کہ نبی پاک میں اللہ نے 4 دیاں عطا کی تھیں، لیکن جنہوں اللہ چوکھا رتبہ دیتا ہے وہ سیدہ زہرہ پاک۔ تو ایویں اگر علی نو اللہ برا دیتے ہیں تو انہاں سارے ہیں براویں جو رتبہ چوکھا حضرت علی نو اللہ عطا فرمائے، وہ ایک الگ ٹاپک ہے۔ لیکن اس چیز تو انکاری نہیں، حضرت علی اہل بیت عیسیٰ ہو جانتے حضرت جعفر اہل بیت جو باہر ہو جائے، حضرت علی عیسیٰ ہو جانتے حضرت عقیل باہر ہو جائے نا بھائی احباب۔ تو حضرت عباس حضور دے چچا اہل بیت عیسیٰ صحابی بھی ہیں اور حضرت امیر حمزہ پاک حضور دے چچا اہل بیت عیسیٰ۔ جے میں تو آنے یا کھاں بے ایک حضور دا چاچا ہے جنہوں ابو لہب آندے نے بندے، وہ اہل بیت ہیں نا؟ کچھ ہی بولو کیوں نہیں؟ ہاں کلمہ نے نہیں پڑھے، مسئلہ حل ہویا کہ نا؟ جس کلمہ نہیں پڑھیا وہ اہل بیت دا فرد ہو سکتا، تو جنہیں پہنا کلمہ پڑھیا وہ پڑھا پڑھیا کیے صحابی بنے ہیں، تو پھر لفظ صحابی تو بندیاں چیڑ کیوں ہوندے؟ اس رتبے تو بغیر تے اگلا رتبے ہی نہیں لبدا، پہلا اس رتبے تے کھلونا پہندہ ہے تو پھر اگلے رتبے ال سفر کرنا پہندہ۔
جے ابو لہب حضور دا سکا چاچا ہوئے تبت یدا ابی لہب و تب، اللہ ایٹا سخت فرمان جاری کیتا ہے اس بندے دے بارے. تے ایڈا حضور دا خاندان دا بندہ ہے، لیکن کوئی بندہ انہوں اہل بیت دا فرد نہیں مندہ، تو صرف ایک ہی وجہ ہے کہ انہیں کلمہ نہیں پڑھیا. تے جنہیں کلمہ پڑھنا ہے پہلا نبی دا صحابی بڑھنا ہے، باقی رتبے بعد ہی نصیب ہونا ہے. ابو جہل بھی سرکار دے خاندان دا بندہ، لیکن وہ بھی کسے رتبے چ نہیں آؤں کیوں انہیں کلمہ نہیں پڑھیا. تو اے او مسائل نے جدے ہوتے بڑی غور و فکر کرنے دی ضرورت ہے. حسین خود صحابی نے اس واسطے سے سنی جدوں نا لوید اصحاب رسول اللہ تے اس تو مراد صرف ابو بکر و عمر نہیں ہوندے، اصحاب رسول تو مراد ہے ادھے علی بھی شامل نے، حسن بھی شامل نے، حسین بھی شامل نے، زہرا پاک بھی شامل نے. اس واسطے ایڈی چیڑ نہ کیتی کرو. سمجھ آگی گل دی؟ اگے آؤ. 21 خاندان دے بندے، 9 نے علی دے پتر، 12 نے اصحاب، بقیہ تمام اصحاب دیاں اولاداں نے. اے 72 تن شہید ہوئے نے کربلا دے میدان. حضرات گرامی قدر مڑ بندے آندے نے جی نہیں اجے بھی گل نہیں پی کھلون دی جی ساڑی جی کتے کھلون دیئے. مڑ انہیں جو آئے 10 محرم دی رات آج 10 دی رات سویرے 10 تا دن آج دی رات حسین پاک ایک خطبہ ارشاد فرمایا ہے. اپنے خیمے دے اندر سارے مریدین محبین نو اکٹھیاں کر کے خطبہ ہر ذاکر اپنی سٹیج تے پڑھ دے، ہر مولوی ہر روز بیان کردہ ہے محرم دے پورے ایام. وہ حسین پاک دا آخری خطبہ کیا اور اس خطبے دے مشہور ترین الفاظ نے جنہیں میں عرض کر دیا. وہ الفاظ کی نے کہ حضرت حسین نے فرمایا کہ اے میرے نال ہونے والے نوجوانوں بوڑھو، جتنے بھی تسی سارے میرے پاک نبی دے اصحاب ہو، اصحاب آل رسول ہو، تسی آئے ہو، حسین تو اڈے ترازی ہے، تسی آپ اپنے وطنہ نو لوٹ جاؤ اپنے خاندانہ دے بھی شامل ہو جاؤ. حسین پاک تو اجازت دے رہے نے اور نال وعدہ کر رہے نے کہ جتھے مقام میرا ہویا، جتھے اللہ من تھان دیتی، جتھے مکان جنت اچ میرا ہویا تو اڈا بھی میرے نال ہوئے گا. میں تو انہوں حسین اجازت دے رہے. پھر کوئی نہ ہی لیا. اگلا جملہ حسین پاک فرمایا علی اکبر بچڑا جی بابا، فرمایا ذرا اٹھ کے دیوا بجھا تھے دروازے دے کو کپڑا بھی ہٹا متے کو شرم دا ماریا. حسین پاک دیا یادی وجہ تو اٹھ دا نہ ہوئے ذرا دیوا بند ران دے میں جو پیا اجازت دینا. واہ سخی باپ دا سخی بیٹا. او چند افراد ہے جڑے نال شہید ہوئے نے انہوں نے پیان دیا ہے بجاؤ ٹر جاؤ. انہ دی دشمنی علی تلی دیا پتران آلے علی جانے تلی دے پتر جانے تسی جا سکتے. اے دی وضاحت فرما رہے سن جی توجہ ہے بھائی صاحب. اے حضرت حسین پاک خطبہ فرما رہے ہیں. آپ توجہ فرمانا. جدوں اے سارا خطبہ ارشاد فرمایا کوئی اٹھیا تے نہیں، کوئی گیا تے نہیں. میں اور تواڈے نال ایک گل کرنا نکی جی بڑے میں دھیمے جے انداز تقریر پہ کرنا میں آپ ہی پہ کرنا بھی تاکہ تمہیں سمجھ آ جائے. حضرات اگر حسین پاک جڑے نال لے گیا ہے وہ انہوں نے پہ چھٹی دین دیا ہے بجاؤ تے مڑ اے تصور کرنا یا ایسا سوال کرنا وہ پچھلے کیوں نہیں آئے. اے مڑ جہالت پر مبنی نہیں. بھئی حسین تے نال آنے نوی پیان دیا ٹور جو اندہ مطلب ہے پچھلے ان صدیہ کوئی نانتا اگلیاں نوی پیان دیا بھی ٹور جو نالے آن دے ہو. بھئی اگلیاں نوی آکھیا نے تو ان چھٹی ہے نالے آن دے ہو مگرو نہیں لڑے نالے آن دے ہو جنگ دا ارادہ کوئی نہ. اس ساریاں گلنا کر کے اصل اچھ مسئلہ صرف لفظ صحابی تھے اور کوئی مسئلہ. وہ آن دینے ساڑھی تقریر نہیں پوری ہوندی جدوں صحابی دا وچ نہ لے کے انہاں تے تبرہ نہ کری. تو ایسے بدبخت اور لعین قسم دے لوگ نے کہ جنہاں نے اپنی مرضی دا دین گھڑ لیا اور اپنی مرضی دیاں عجیب جیاں فکرہ پیش کر رہے ہیں اور ساڑھے بندے بھی دھون علاقیاں دے نہیں مڑ گلت کی تھی اس کوئی ہونی تھی ہے. ساری عمر گزر گئی ہے اجے تک ساڑھے اہل سنہ دے بچیاں نہیں پتا لگیا بھی کربلا دے وچ کتنے بندے آئے تے کیڑے کیڑے آئے تے کس ٹائم شہید ہوئے نے تے کیڑا کدے خاندان نالتا لگ رہا اسی ایڈے لائے کا اور ایڈے دہینا. حضرات گرامی قدر اس چیز دے اتے غور و فکر کرن دی ضرورت ہے کہ اے پرفتن دور ہے. اگلا آن آڑا نبی پاک دے اصحاب
لوگ بڑے عجیب طریقے نال پیش کرن دی مضموم کوشش کر رہے ہیں. اے نظریہ بنا لو آل رسول دے ذکر دی آڑچ کدی بھی اصحاب رسول تے تانو تشنی برداشت نہ کرنا، اور اصحاب رسول دی آڑچ کدی آل نو نہ لے کے آنا. اہل سنت دا عقیدہ ہے وے ایک دامن چال ہونی چاہیے، ایک اصحاب ہونے چاہیے نے. انشاءاللہ مدینہ شریف والے تانوں قبول فرما لین گے اور تہاڈا بیڑا پار ہو جائے جی. ٹھیک ہے. اور پھر اگر ایتھے بھی بندہ کوئی نہ کھلوے کہ نہیں میں کھلوندا تو میں پھر مدعی ہی مکانا، میں نہ بھی گل ہے بتریں چ صاحب میں بھی کھانا تسی آندے ہو بکی دے آئے تے اگے 22,000 بندہ جڑا لڑن والا اون دے ایک صحابی تو چا وکھا تے میں تیرا مذہب قبول کر جاس. تے جے پورے 22,000 دے قافلے چ ایک بھی صحابی نظر نہ آیا تے دے بتریں چ بھی نبی دے یار نظر آ گئے تو پھر اس گل نو من جانا کہ نبی دی پاک دی یار جدوں بھی کھلوتے نظر آئے نے علی دیاں پتراں نال کھلوتے نظر آئے جی. ٹھیک ہے. اس واسطے اس عقیدے تے جی رہے ہیں جدا پنج تن نال پیار نہیں، جدا پنج تن نال بد نصیبہ بندہ جی دی زبان نہیں کھلی پڑی ہے. جدا پنج تن نال پیار نہیں، او دے کلمے تے اعتبار نہیں. پڑھیے جدا پنج تن نال پیار نہیں، جدا پنج تن نال او دے کلمے تے اعتبار نہیں. جیڑا چو یاراں دا یار نہیں، جیڑا چو یاراں دا یار او دا ہونا بیڑا پار. حسین پاک دی بچپن دا زمانے، بچپن دا زمانے، بچپن دا توجہ ہے جی. ایک حضور دا صحابی ہے، بچپن دی عمر ہے. حسین فرمایا عرب دے اندر ایک کھیل کھیلی جاتی ہے، تیر اندازی دا لوگ جائے شک دے تو ایک کھیل کھیل دے، ایک پھٹی سٹتا دوجا تیر مارتا، اور نالے تیر اندازی دا گر شک دے نالے کھیل دے. وہ جتھے پھٹی ڈگ دی ہے جب تک تیر مس نہ ہوندہ ایک جنا چوک کے دوجن لے جاتا. میرے پاک حسین فرمایا ذرا کھیل کھیلیے. میں تے بڑے اصحاب دی گل کر رہے ہیں، اے بچہ رسول اللہ دے دور دا جنہیں سرکار دا کلمہ پڑھے. عزیز و بھائیو، میرے پاک حسین دے نال آئے تے پھر جدوں کھیڑ کھیڑی دیئے پیڑا ٹاس کری دیئے بکی دی پہلی اتکی دی دی ہے ویکھیا جے ذرا اچھی ایک وری سبحان اللہ کو. جدوں میرے پاک حسین فرمایا دس ہن کے کر نہیں ہو سکیا سونیا تسی واری لے لو پہلا تو اٹی ہے. حسین پاک نے تیر دا نشانہ لایا، انہیں پھٹی سٹیے دور گریے، اپنے مقدران تے ناد کر دے، پھٹی پھینک دے. حسین تیر دا نشانہ لانے نے آکے قدمیں بہ جاندے، میرا مرشد سوار ہو جاندے. موڑیاں تے چاہ کے ساری دن حسین پاک نو جھولے دیندہ رہا. پھر جدو نشانہ مس ہویا واری میرے پاک حسین دی آگئی، صحابی نے تیر ماریا. جدو تیر دا نشانہ لگیا حسین پاک ٹر دے، اس اپنے یار بیلی سجن صحابی دے کوڑ آکے بہ گئے.
او دی آنکھیں اتھرو آ گئے حسین دے قدماں تے ہاتھ رکھ کے کہنے سونیا واری میری ہووے یا واری تواڈی ہووے حسین دے موڈیاں تے نوکر نہیں بیٹھ سکتا نوکر پیراں وچ سونے لگدے نوکر پیراں سونے لگدے کوئی نہ نوکر پیراں وچ سونے لگدے نے تیر صحابی مار دے پھٹی حسین پاک سٹدے نے واری حسین نہیں دے رہے واری صحابی دے رہے نے یہ حسین مارے تے کندے مڑ بھی صحابی دے جو صحابی مارے کندے پھر بھی صحابی دے اور دنیا والے اس چیز دے وداعت کر رہے نے حضور دے صحابی اما تعالی حب آل محمد مات شہیدہ ومن مات علی حب آل محمد مات مومنا اور ومن مات علی حب آل محمد مات کافرا من احب حسینا فقط احبنی ومن احبنی فقط احب اللہ ومن احب اللہ فقط احب اللہ اللہ جنہ ومن ابغض حسینا فقط ابغضنی ومن ابغضنی فقط ابغض اللہ ومن ابغض اللہ فقط ابغض اللہ اللہ النار عقیدہ ایوے کعبہ شریف دا سین ہوئے کعبہ دا گلاف ہوئے طواف کعبہ جاری ہوئے بندہ روئے دی حالت چوئے تے کعبہ دے گلاف نہ چپٹیا ہویا ہوئے مر جائے دل چ نبی دی آل نہ پیار نہ ہوئے فرمان ایوے مومن نہیں ہو سکتا منافق ہوئے گا کافر ہوئے گا جدے دل چ بغض ہویا کعبے دی غلاف نہ چمٹیا بھی مر گیا جنتی نہیں ہو سکتا جہنم وچ داخل کر دیتا جائے گا اے عقیدہ ہے جہنم میں داخل کر دیتا جائے گا کدی جنتی نہیں ہو سکتا پاویں کعبہ شریف دے سینے چ مر گیا اے میرے مصطفیٰ دا فرمانے اے میرے حبیب دا فرمانے اے میرے پاک نبی دا اشارہ ہے ہن دسو حضور دے فرمان تے کھلونا ہے یا بندیاں دے تے بولو تو صحیح نا فرمان تے کھلونا ہے حضور فرمانے نے حسین دی محبت میری محبت ہے حسین دا بغض میں محمد کریم دا بغض ہے سرکار فرما دے صحابہ جی آقا تین چیزاں اپنی اولاد نو یاد کرا دیو سکھا دیو یا رسول اللہ کی فرمائے میری محبت میرے حسین دی محبت میری آل دی بھی اور قرآن مجید دی تلاوت یہ تین چیزاں اپنی اولاد نو سکھا کے جائے ایدہ مطلب ہے ہویا نبی پہ دستے ہیں عظمت عقیدے والا پڑھے عظمت عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں الہی بحقے بنی فاطمہ کے برکو لئیمان بنی فاطمہ اگر
اردا و تمرت کنی ورکبول منو دست داما دیالے رسول عظمت بھول نہ جانا عظمت لی خمسة اطفی بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة عظمت نبی پڑھیے پڑھیے عظمت دیکھنا گئے بندہ ناچیز عقیدہ کیے میرا مرنا میرا جینا بس اسی چوکھٹ پر ہے میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا تو سمی مر جانا ہے میں بھی مر جانا ہے ہر کسی نے مرنا ہے پر جے کسی اس گلت یاد رکھیا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں عظمت یہ دے اتے شیر تے اور بھی لکھیں ایک آخری شیر ہے سارے نظم نہیں ہوندہ بولو تو صحیح میں مولا حسن دا پتر ہیں اس واسطے پڑھن لگا اچھی آتا فخر تو راضی ہے مولا حسن کی رضا پر تم کسی گستاخ کی باتوں میں نہ آنا پڑھیے عظمت آل رسول دے افراد مدینہ شریف تو نکلے 2 محرم نو کربلا شریف دے میدان تے ڈیرے لالے حج اکبر دا خطبہ چھوڑے رسول اللہ دے خاندان نے مدینہ چھوڑیا مدینے دا من پامال نہ ہوئے مکہ چھوڑے مکہ دا من پامال نہ ہوئے رب دے گھر تے حرم دی حدود پامال نہ ہوئے لوگ میں جملہ عرض کر دونا لوگ حج واسطے مکہ آ رہے ہیں حسین تیری عظمت نو لکھا سلام حسین قیامت تک آن والے حاجیاں دی حج بچان واسطے مکہ وچو جا رہا حسین نکلے نے 2 محرم نو کربلا محلہ دے اندر 7 نو پانی بند ہویا 9 دی سویر جڑی اج دی گزر گئی ہے 10 دی رات آئیے عزیزو حسین نے جدوں 10 دی پچھلی رات ہو گئی فرمایا علی اکبر بچڑا جی بابا فرمایا جا کربلا دے سہرا تے مقتل گاہ دا معائنہ کر کے آوے کیا محول وے کیا اللہ اکبر علی اکبر آئے نے عرض کر دینے بابا اور کی کرا
فرمایا نالے ریت دا میدان یعنی مقتل گاوے تے نالے اذان پڑھ دے اچھے ٹپے تے کھلو کے پڑھی اس اذان دا اتنا اثر ہوئے گا اکبر تیری اذان دی برکت نال صبح قیامت تک ہر ممبر تے رب دی اذان دی آواز آندی رہے گی علی اکبر تیار ہوئے اذان واسطے اللہ اکبر پانی موجود نہیں ہے تیمم فرمایا ہے آئے نے ریت میدان مقتل گاوچ عزیزو میرا پاک حسین اپنے خیمہ دے اندر پہ انتظار کر دیا ہے اکبر آئے وضاحت کرے علی اکبر فرما دینے جدو میں مقتل گاوچ آیا یعنی اس میدان اس تھاوچ جتھے حسین پاک رونا دے خاندان دے افراد شہید ہوئے نے عزیزو فرما دینے میں ایک عجیب منظر تک آئے ایک پردادار بی بی اپنے پلو دے نال کربلا دے سہرانو پیشاب کر دیا میں قریب ہویا پوچھے پردادار بی بی تسی کون ہو جواب نہیں آیا سسکیاں دی آواز پیوں دی آئی یہ اپنے پلو نہ میدان پیوں صاف کر دی آئی میں پھر پوچھے اماں تسی کون ہو رات اس پارے اتھے کی پیوں کر دیا ہو جواب نہیں آیا بابا او عورت کون ہے بدی وجہ تمہیں نزدیک نہیں گیا اے سارا منظر تکے ہے تے حسین پاک دے پتر نے جا کے حسین پاک دی بارگاہ چردی کی تیئے حسین سنیا اتھرو آگئے فرما دینے علی اکبر بچہ او قیام عورت نائی میری ماں سیدہ زہرا ہے تیری دادی ہے آکے ریت میدان تے بے کے اپنے پلو دنال ریت کنکر پیشاب کر دی ہے سویرے میرے پترہ شہید ہونے کدھر کربلا درے گستان کوئی کنکر میرے پتر نو نہ چوب جائے بھائیو اے میرے حسین پاک تیری عظمت نو لکھا سلام بھائیو علی اکبر اذان پڑھئے دن چڑھے ہیں سارے شہید ہوندے گئے مرید کہ علی اکبر پاک دیواری آگئی کہتے ہیں بابا جی بیٹا فرمایا عرض کی تھی بابا اجازت دے ہو حسین فرمایا نا پتر علی اکبر تنو اجازت نہ دے سا بابا انج نہ کرو مینو اجازت دیو میں جوانا میرا خون تازہ میرا وجود مینو رسول اللہ دے دین تو قربان ہون تے مجبور پیا کر رہے حسین اپنے پتر نو سامنے بٹھا لیا ایک واری بوسا لے فرما دینے پتر علی اکبر تینو اس واسطے اجازت نہیں دے سکتا جدو تینو تک لواں میرے نانا دی یاد تازہ ہوئے ہے تیرے وچوں مینوں میرے نانا دی تصویر نظر آنی ہے اللہ اکبر میں اجازت نہ دے سا جا اپنی پپو اممہ کو چلا جا آئے نے زینب عالیہ دے خیمے چھے فرما دینے اممہ اجازت دے وہ ماں نے آکھیا میں نہ دے سا اس ماں دے خیمے وچ ٹر جا جڑی ساری زندگی اس انتظار وچ بیٹھی ہے اکبر ایک وریا منوی ماں کہہ دے اکبر جا اس ماں دی انتظار نہ کروا اس سے ماں کو اجازت لے واہ حسین دی صابر بیوی واہ علی اکبر دی صابرہ ماں جدوں گئے نے خیمے دی آڑ تو کپڑا ہٹائے ماں تلاوت قرآن پہ کر دیئے اے ماں نے جدوں دروازہ تو کپڑا ہٹا کے اجازت منگیے کہندے نے اماں ماں نے قرآن بند فرمائے
فرما کے دیئے جی میرا بچڑا تیری ماں قربان ہو جائے، تیری ماں قربان ہو جائے، تیری ماں صدقے ہو جائے۔ واہ سیدہ ہو تواڈے حوصلے انو سلام۔ عزیزو بھائیو بزرگوں نوجوانوں دردناک داستان ہے، بڑے مناسب الفاظ چناؤ کر کے عرض کر رہے ہیں، تفصیل جان دی گنجائش نہیں رکھدا۔ عزیزو حسین دی زوجہ علی اکبر دی ماں نے پتر نو سینے نہ لائے، جوڑا پہنایا، اجازت دیتی ہے۔ حسین پاک دا بیٹا علی اکبر باہر نکلے، ایک 4 سال دی بہن آئی، ایک حسین دی مدینے رہ گئی، ایک کربلا دے میدان وچ رل گئی۔ واہ حسین تیرے حوصلے انو سلام ہے۔ اللہ اکبر۔ جدوں بہن ویکھے بھرا چلے، کوئی بھرا بیٹھا جدی بہن 4 سال دی ہوئے، کوئی باپ بیٹھا جدی دھی 4 سال دی ہوئے، تیرا تصور نہ سوچ دھیاں کنیاں پیاریاں ہوندیاں نے، بہناں کتنیاں پیاریاں ہوندیاں نے۔ اے پھر علی اکبر دی بہن ہے، اے حسین دی دھی ہے، انہاں دی مثل و مثال کائنات والیاں دوجی واری نہیں تکی۔ بہن اپنے بھرا دی دعا قدمانوں پکڑ لے ایک پکڑ کے آدھیاں نے ویرا تیری بہن جدائی نہ ساسی، اے جدائی برداشت نہیں ہونی، ساری دنیا بھلا سکنیاں میں بھرا نہ بھلا سکوں گی۔ علی اکبر نہ جا، تیری بہن کا سہارا کون بنے گا؟ علی اکبر بہن نو دلاسا دیتا ہے، مختصر ہے بہن کو اجازت لئیے، پیار کیتا ہے، سوار ہوئے۔ حسین پاک اپنے پتر نو الوداع کیتا ہے، مقتل گاہ کربلا وال۔ علی اکبر نے سفر فرمایا ہے۔ عزیزو حسین پاک دا پتر جدوں کربلا دے میدان اے شیر علی دا، اے شیر حسین دا، علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ علی دا شیر حسین دا بچڑا نانا کریم دی صورت والا جدوں کربلا دے میدان چاہے علی اکبر دی ماں خیمے کھلو کبھی ویکھ دی آئی، میں ویکھاں تے صحیح میرا پتر کیویں لڑدا ہے، میرا پتر کیویں بہادری دے جوہر وی کھاندا ہے، تے دعا بھی منگدی اے مولا میرا علی اکبر تیری بارگاہ حاضر ہو گیا ہے، میرے پتر دی قربانی قبول فرما، امتحان وچوں کامیاب کر لیں، جدوں قیامت دا دن لگا ہو سی ماں پتر لے کے آن گیا، ایک میں بھی نصیبہ والی ماں ہوں گی، میں اپنے علی اکبر دی جھنڈی پھڑسا، میں آکھاں گی آقا ایک تے میرا وہاں لے کے آ گیا، قبول فرما لو۔ علی اکبر نے تواڈے دین تو قربان فرمایا، مان بھی بڑے نال ہون گے، میرا علی اکبر دین واسطے قربان ہوئے۔ جدوں حسین پاک دے پتر لڑ رہے ہیں، ایک کتا یزیدی اگے آئے، وہ سکے علی اکبر مدینہ یاد نہیں ہوتا، جدوں مدینے دا نام آئے، ہاں میرا حسین دا لخت جگر علی اکبر نو مدینہ یاد آئے، جدوں مدینے دی یاد آئیے، یہ تے سانو 15ویں صدی دیاں ہی آ جائے تے رلا دیں دیئے، جنہ دی ساری بچپن دے جوانی مدینے وچ گزری آئی۔ علی اکبر نو مدینہ یاد آیا، بہن یاد آ گئی،
خیال آیا علی اکبر بہن نہ جو وعدہ کیتا آئی ہن بہن پی اڈیک دیو سی وعدے دا پاس نہیں رکھ سکیا عزیزو یزیدی کتے نے موقع تلاش کیتا ہے مدینے دے خیال بیٹھے علی اکبر دے سینے برچھی ماریے جدوں برچھی لگی حسین دے پتر دا کلیجہ چیر گیا زمین تے تشریف لے ادھوں حسین پاک دوڑے آواز آئی ادرکنی بابا بابا مدد فرماؤ واہ میرا حسین حسین اپنے پتر نو اٹھائے گود میں سر رکھے ہے عزیزو جدوں سر رکھے ہے حسین پاک فرماندے نے پترا تیرا باپ تینوں کہہ رہے کو آخری خواہش ابا جی بابا جی اللہ دا ولی ہے جب بھی کھائیں تے بھی کھا سکتے مینوں بہن دا دیدار کرا مینوں مدینے دے بازار وکھا مینوں اپنی دادی زہرا پاک دا حجرہ وکھا مینوں روزے دا دیدار بابا کرا علی اکبر دی خواہش پوری ہو جائے عزیزو بھائیو حسین پاک نے دو انگلیاں دا اشارہ فرمائے ویکھ میرا بچڑا علی اکبر ویکھیا مدینے دے بازار نظر آگئے اللہ اکبر سادات دی گلی نظر آئیے حسین کا دروازہ نظر آئے جدوں اندر تکے اکبر دی بہن ویڑے دے وشکار بہ کے پی آخری ای بابا پنچھی بھی جنوں سویرے گھروں نکل دینے رات ہو جائے گھرانوں ہٹوں دینے شعبان گزر گیا رمضان گزر گیا حج دا مہینہ گزر گیا 6 مہینے گزر گئے بابا محرم دی 10ویں دی رات بھی گزر گئی ہے 10ویں دی سویر چڑھ گئی بابا ڈیگر ہون والی ہے میرے پھرا نہیں ہے وعدہ جو کر کے آئے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے میری ماں دیا جایا میریاں لین نے آئے سارا اللہ اکبر کہنی ہے بابا بڑی ڈاٹی ہوا کھلی ہے میرے پیرا دیا قدمہ دے نشان مٹ گئے روزانہ تک دیئی مٹ گئے قدم نشان ویرا میریاں اکھیاں لایا ساوے دیگر ویلے جدوں کڑیاں اپو اپنے ویر کھڑا بابا مینوں اکبر یاد آندے بابا اللہ اکبر واہ میرے حسین لجپال دی دی کہہ دیا نے بابا مینوں اکبر یاد آندے پیڑا نو بھیرا بڑے یاد آندے نے ساری زندگی ایک کوئی تے دعا منگدیاں رہندیاں نے اللہ میرے باپ دا سایہ قائم رہے میرے پھرا دیاں بھائی سلامت رہن جدے سارے پھرا جدہ پورا خاندان کربلا دے میدان قربان ہو گیا
او پی دی اڈیک دی ای بہن پی اڈیک دی ای بابا پچھلی راتی بابا ایک خواب مینوں آئی رونے میں جنگلی ٹھی لارا دی جائی بابا مینوں اکبر یاد آندے بابا مینوں اصغر یاد آندے بابا سارے واپس ہٹ آ گئے میرے بھرا نہیں آئے اللہ اکبر ان جملیاں تے اختتام کر رہا ہوں حسین دی دی جدوں اپنے بھرانوں پہ بلانی ہے اکبر رو کے کہتے ہیں بابا میں اپنی بہن نہ کیتا ہویا وعدہ پورا نہیں کر سکیا میری بہن بھرانوں ڈیک دی پئی ہے بابا وعدہ کرو نانا پاک دی بار گئے جے بہن پوچھ لیا تسی گواہی پیش کرو گے نسگرا تیرا بھرا تینوں روح نکلن تو پہلا شہادت تو پہلا بھی یاد کردہ ہویا گیا ہے وعدہ بلایا نا پر فیصلہ تقدیر دا آ گیا تقدیر تے قائم رہنے سید اللہ دی رضا تے راضی رہنے اگر کرامت نہ دین بچانا ہوتا حجرے وچوں باہر نکلنے لوڑ کوئی نہیں سیدہ کرامت نہ نہیں بچایا استقامت نہ دین تے پارا دے گئے جدوں کرامت دا ویلا آیا ہے پھر نیزے دنوں تے چڑھ کے قرآن سنا چھوڑے ہے جدوں کرامت وکھان دا ویلا آیا ہے تے پتر نو کربلا دی دھرتی تے باغ مدینہ وکھا چھوڑے ہے بھائیو کرامت بھی وکھان دے رہنے پر استقامت نہ دین بچایا ہے نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری بڑے بڑے کلندر بھی گل کر گئے نے اے حسین لجپال جدوں پتر کو خواہش پوری ہو گئی روح پرواز کرن ہون تو پہلا حسین فرماد نے پتر ذرا حوصلہ کری باپا میں ذرا برچی کھچ لوا برچی کھچیے اکبر دا کلیجہ باہر آ گیا حسین برداشت فرما گئے واہ سخیا ہون دے لوگ پترانو کنڈا بھی چو بجائے دشمنیاں لا لیندے نے تکلیف برداشت نہیں کر دے ایک کون سید ایک ایسا باپ ہے ایک کتنی عظمت والا ہے گود پتر نو رکھے ہیں برچی کھچیے خون دا فوارہ نکلے ہیں آسمان وال حسین نے سر اٹھا لیا ایک ہاتھ وچ اکبر ہاں ایک ہاتھ وچ برچی ہائی گود حسین دیئے علی اکبر کہتے نے بابا اجازت دے ہو میرے تایا حسن آگئے بابا اجازت دے وہ میرے دادا علی آگئے بابا اجازت دے وہ تین دن دے دریائے سید ہویا سب دیا خوشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں ان غازیاں شیر جوانا بابا تین دن پیاس دی شدت وچ رہ کے اپنے گلے نو خون دے نال اپنے سینے نو تر کر کے جا رہا ہوں پر بابا میرے نانا حوضے کوثر دا جام لے کے آگئے بابا مینو جام پین دو الوداع انا للہ و انا الیہ راجعون حسین سر اٹھایا آسمان والوکھیا فرمانے اللہ تقبل منا
آغل قربان اللہ سونے حسین دا اکبر قبول فرما لے حسین دا آخری جوان حسین نے تیرے دین واسطے قربان کر چھوڑے اللہ اکبر حسین پہ کہہ دے مولا حسین نیاں قربانیاں قبول فرما مدینہ شریف والمو کر کے پیار کر دے نانا تسا میرا وعدہ پورا ہویا تسا ایک ابراہیم دیتا حسین اپنے سارے ابراہیم کربلا دے میدان دے اندر پڑھ دین تو قربان کیتی جا رہا ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اس نے حقی کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا اس حسین ابن حیدر بیلا مصطفیٰ جانے